درود و سلام تمام احباب با ادب دست بستہ کھڑے ہو جائیں. مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کی ثروت پہ لاکھوں السلام اے خدا کے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول. ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. یا مولا کریم آج اس بابرکت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اپنی پاک بارگاہ چ قبول فرما. سب ساتھیاں دا آنا اپنی بارگاہ چ قبول فرما. سب دا دین اور دنیا بہتر فرما. سب ساتھیاں دے کاروبار روزگار چ برکتاں عطا فرما. یا اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرمائی. اخیر دے ویلے کلمہ نصیب فرمائی. سب دے پچھلے گناہ معاف فرمائی. آئندہ گناہوں تو بچن دی توفیق. یا اللہ شریعت اور سنت مطابق سب نو اپنی زندگیاں گزارن دی توفیق عطا فرما. حضور اسلام دی تعلیم و سنت دے مطابق زندگیاں گزارن دی توفیق عطا فرما. ہر عمل دے اندر اخلاص عطا فرما. ریاکاری تو محفوظ فرما. یا اللہ عالم اسلام دی خیر فرما. ملک پاکستان دی خیر فرما. ملک پاکستان میں امن و استحکام نصیب فرما. یا اللہ جو ساتھی بیمار نے شفا عطا. قرضدار نے قرض تنہائی عطا. بے روزگار نے روزی فراغ عطا. جو بے اولاد نے نیک اور صالح اولاد عطا فرما. جنہاں دے ہاں بیٹے نہیں اس ماہ پاک دی برکت جو دی آمد دی برکت رانو بیٹے عطا فرما. یا مولا کریم جو بے نماز نے نماز دی توفیق عطا. بے ادب نے ادب دی توفیق عطا فرما. سب نو ظاہری باطنی مالا مال فرما. ملک قدیر صاحب انہاں دے نال جتنے ساتھیاں نے مل کے آج دی محفل پاک دا انتظام کیتا ہے انہاں سب ساتھیاں دا دین اور دنیا بہتر. سب نو ظاہری باطنی مالا مال فرما. سب دی جملہ نیک یا رب سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. برحمتک یا جنہاں دوستوں نے بیعت ہوئی